السلام علیکم friends, welcome to my YouTube channel Punjabi شوق۔ تے دوستو، اج دی ویڈیو بڑی انٹرسٹنگ تے مزیدار ویڈیو جناب۔ صبح صبح the time اے، ٹھنڈے ٹھنڈے جی۔ ویکھ لو قاسم بھائی دے نال، ماڑا ادھر ویکھیں، ماڑا ایہہ ویکھیں۔ تے جا ہی رہے، اللہ خیر کرے۔ اوپن ایئر جا رہے، اے سی والی گڈی جے، ہوا وی چل رہی اے، ٹھنڈا ماحول آ۔ تے گھروں تے دوستو نکل پئے جی، اللہ خیر کرے، اپنے روڈ تے آں۔ اتھوں جاواں گے سمندری تے سمندریوں جا رہے اسیں اج گوجرے۔ تے گوجرا اج اسیں منڈی وزٹ کرنی اے جانوراں دی جناب۔ جس طرح کہ تہانوں پتہ کہ ارسلان بھائی نوں وی تے شوق نواں نواں پیا تے قاسم بھائی نوں پرانا ہی شوق اے جانوراں دا۔ تے اسیں جا رہے جی، اللہ خیر کرے۔ اج قاسم بھائی کی لین جا رہے اللہ دے حکم نال؟ اج جی مجھ لین جا رہے آں۔ تھوڑا اچی بولو جی۔ مجھ لین جا رہے آں، اللہ خیر کرے۔ مجھ لین جا رہے آں جی، دعا کریو اللہ تعالیٰ سانوں بھاگ لا کے ہی موڑے۔ نیت تے بڑی اچھی اے جناب، صبح صبح نکلے آں اچھے ارادے، اچھی نیت دے نال۔ تے امید وی اے کہ رب تعالیٰ دی ذات کرم کرے گی۔ انشاءاللہ۔ تے انشاءاللہ تعالیٰ لے کے جانور مڑاں گے، کوئی جانور خریدیا تے تہانوں وی ویڈیو شیئر کراں گے جناب۔ اج اسیں جا رہے آں جی گوجرا منڈی۔ سانوں اپڈیٹ ملی اے جی کہ منڈی دے وچ گوجرے والی سائیڈ تے ریٹ بڑے معقول نیں اور جانور وی اچھے آندے نیں۔ اسیں سوچیا گوجرا کیہڑا دور آ، بجائے ویگناں تے دھکے کھان نالوں نا، اسیں سوچیا اسیں اپنے سکوٹر تے ہی جانے آں، نالے انجوائے کراں گے، دوستاں نال ویڈیو وی شیئر کراں گے اور نالے ایہہ کہ اپنا جانور لے کے آواں گے۔ تے اج دی ویڈیو جناب، اج ڈیٹ ہیگی آ جی 9 تاریخ، دن منگل دا، تے جا ہی رہے اللہ دے حکم نال گوجرے۔ جے کوئی دوست ویر گوجرے دا ہووے، سانوں ملنا چاہوے، بلکہ ناراض نہ کرے، اوہ گوجرا منڈی آئی پہنچ جاوے جناب۔ انشاءاللہ تعالیٰ اسیں اج تہانوں گوجرا منڈی چ ملاں گے۔ فیر دعاواں چ یاد رکھیو اپنے ویر نوں۔ جا رہے آں، اللہ خیر کرے۔ امید اے کہ تہاڈیاں دعاواں نال سانوں اک اچھا جانور ملے گا۔ تے جدوں جانور لے کے گھر آواں گے، تہاڈے نال اوہ وی ویڈیو شیئر کراں گے۔ اجازت چاہندے آں جی، جیہڑے کوئی دوست نویں نیں سبسکرائب کر دین، لائک کر دین تے دوستاں دے نال شیئر کر دین۔